بسم اللہ الرحمن الرحیم قالوا حرقوا وانصروا آلهتكم إن كنتم فاعلين. ہر قسم دی حمد و ثنا تعریف کے بریائی بڑائی ذکر و وظائف تجلیات نظر و نیاز اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی ذات اقدس و مقدس تے اوپر خاص درود و سلام امام کائنات امام الہدی امام المتقین امام اعظم قائد اعظم رہبر اعظم جناب محمد الرسول اللہ علیہ تحیات و تسلیم دی ذات گرامی تے بے شمار لا تعداد انگنت درود و سلام معزز سامعین اور معزز سامعات، سیدنا ابراہیم علیہ الصلاۃ والسلام دے زندگی دے پہلو تے تذکرہ ہو رہے ہیں۔ آپ علیہ الصلاۃ والسلام نے بت توڑے، نمرود تک ہلچل مچ گئی، ہن مجرم لبن دی تب دو کوشش ہو رہی ہے۔ حالانکہ نمرود اپنے آپ نو رب کہندا ہے، لیکن علم نہیں کہ کام کون کر گیا۔ قرآن نے اس بات دی وضاحت بیان فرمائی ہے، فرمایا قالوا من فعل ھذا بآلہتنا انہ لمن الظالمین۔
کیڑا اینا ظالم ہے کہ جن نے ساڈے معبوداں دا اے حال کر دیتا ہے، ساڈے رباں نو مار گیا، انہاں نو توڑ مروڑ گیا ہے۔ تے دسن والے نے دسیا او جڑے لوگ پچھے بزرگ بڑھے رہ گئے سن، جڑے آندے سن ابراہیم چھڈ انہاں گلاں نو، آ تم بھی ساڈے نال خوشی دے میدان دے اندر چلا جا، خوشیاں منا ساڈے نال۔ آپ نے انکار کر دیتا۔ جدوں اے چلے میرے پیارے ابراہیم علیہ السلام نو انہاں نے پشت کیتی، کنڈ کیتی، تے آپ نے فرمایا سی جاؤ میں تواڈے رباں دی خبر لواں گا، میں انہاں نو پچھاں گا۔ اے کہن لگے نمرود جی سانو لگدا ہے کہ ایک نوجوان ہے انہیں اے عمل کیتا ہے۔ کون نوجوان ہے؟ آندے نے کالو سمعنا، کالو سمعنا فتى يذكرهم يقال له إبراہیم۔ اساں نے سنیا سی کہ اس طرح دیاں گلاں ابراہیم نامی نوجوان کر رہا سی، سانو لگدا ہے کہ انہیں عمل کیتا ہے۔ نمرود نے فوری اپنی سرکاری پولیس نو بھیجیا، جاؤ اس نوجوان نو گرفتار کر کے لے آؤ۔ قالوا فأتوا به على أعين الناس لعلهم يشهدون۔ جاؤ نہ انہوں لے کے آؤ، پولیس جاندی ہے، میرے پیارے ابراہیم علیہ السلام نو گرفتار کر کے لے آؤندی ہے۔ میرے پیارے ابراہیم علیہ السلام ہاتھ کڑیاں لگیاں نے، گرفتار ہو کے آ رہے نے، چہرے تے کوئی پریشانی دے آثار نہیں۔ میرے پیارے ابراہیم علیہ السلام کوئی غم زدہ نہیں، تے لوگ ویخ رہنے کہ میرے پیارے ابراہیم آ رہنے، اللہ دا خلیل آ رہا ہے۔ لوگ طرح دیاں گلاں کر رہنے، چنگا ہوندا جے کم کیتا سو تے نس جاندا، دوڑ جاندا، لک جاندا، چھپ جاندا۔ او یارو اللہ والے توحید بیان کر کے نس دے، نہیں نس دے، میدان چھڈ کے نہیں جاندے۔ او یارو اس توحید دی خاطر تے لوگاں نے بمباں دے دھماکے سہ لینے، اس توحید دی خاطر خنجر کھا لینے، اس توحید دی خاطر تختہ دار تے چڑھ گئے نے، لیکن توحید دا پیغام چھڈیا نہیں چھڈیا۔ لوگ طرح دیاں گلاں کر رہنے۔ میرے پیارے ابراہیم علیہ السلام پہنچ جاندے نے، نمرود دے سامنے عدالت لگا دیتی جاندی ہے۔ اس جگہ تے مین صنم کدے دے سامنے عدالت سرکاری لگ جاندی ہے۔ عدالت لگ
जाती है, सरकारी वकील खड़े हो जाते ने ते मेरे प्यारे इब्राहीम अलैहिस्सलातो वस्सलाम नो कटहरे दे अंदर खड़ा कर दिता जाता है। वकील सवाल करदा आंदा इब्राहीम दस ना आ कम तू कीता, कालो आ अंत फालता हाज़ा बिआलिहतना या इब्राहीम। ऐ इब्राहीम साडे रब्बा नाल, ऐ साडे खुदावां नाल काम तू कीता है। वेखो रब कैसे ने, खुदा कैसे ने कि मेरे प्यारे इब्राहीम अलैहिस्सलातो वस्सलाम नू पुछ रहे ने, ओ दस इब्राहीम आ काम जेड़ा होया केड़ा काम होया कि साडे रब्बा नू कोई मार गया है, सानू तेरे ते शक तू काम कीता है। मेरे प्यारे इब्राहीम अलैहिस्सलातो वस्सलाम भी फिर अगों ओहो जिहा जवाब देंदे ने। आप फरमांदे ने काला बल फ़अलू, काला बल फ़अलू कबीरुहुम हाज़ा फस्अलूहुम इन कानू यंतिकून। आप फरमांदे ने आ जेड़ा सब तो बड़ा खुदा है ना, सब तो बड़ा बोते तुहाडा है, आ जेड़ा सब तो बड़ा माबूद है, जिदे मोढे ते कंधे ते कुहाड़ा पिया है, इनू ही पुछ लवो, हो सकदा इन्हें काम कर दिता होए। तुसी जनाब वड्डा रब भी रखिया ते नाल निकियां निकियां रब्बियां भी रखियां ने। जिथे वड्डे नू पूजदे हो, वड्डे दे सामने इज्जतो नियाज करदे हो, ए नाल नाल इन्हां दे सामने भी इज्जतो नियाज करदे हो सकदा इनू गुस्सा आ गया है कि मेरे मुकाबले दे अंदर ये निकियां निकियां नू भी पूजदे ने, उन्हां दे सामने भी इज्जतो नियाज नजरो नियाज रखदे ने। इन्हें गुस्से दे अंदर आके जनाब एक काम कर दिता है। मेरे प्यारे इब्राहीम फरमांदे ने फसलूहुम इन कानू यंतिकून। आप फरमांदे ने जे ए बोल देने, जे ए बोल देने गुफ्तगू कर देने। फरमाया फिर इनू पुछ लवो ए काम किन्ने कीता है, ते सारे दे सारे सिर थले सुट लेंदे ने। आंदे ने फराजाऊ इला अनफुसिहिम फकालू इन्नकुम अंतुम ज़ालिमून। सिर सुट लेंदे ने ते अल्लाह फरमांदे ने दिल ही दिल विच सोचदे ने, दिल ही दिल विच आंदे ने कि यार असी कैसे लोग असी कैसे लोग। फकालू इन्नकुम अंतुम ज़ालिमून। असी कैसे लोग जालम के बोल दे नहीं, साडे रब साडे परवरदिगार ए बोल दे नहीं, गुफ्तगू नहीं कर दे। अल्लाह अल्लाह मेरा रब ऐलान कर रहा है सुमना के सो अला रुऊसिहिम लक़द अलिमता मा हाउलाए यंतिकून।
سر چک کے نہ دینے ابراہیم تو تے جامنا اے بول دے اے نہیں بول دے گفتگو نہیں کر دے تے میرے پیارے ابراہیم علیہ السلام پھر تھے توحید دی سٹ مار دینے آپ فرمان دینے کالا آفتا عبدون من دون اللہ جے بول دے نہیں گفتگو نہیں کر دے تے پھر انہاں دی عبادت کیوں کر دے فرمایا فتعبدون من دون اللہ ما لا ينفعكم شيئا ولا يضركم نہ نفع دے سکتے نے نہ نقصان کر سکتے نے اللہ میرے معزز سامعین بے آئین ہی موجودہ معاشرے دے اندر او لوگ کھڑے بتانوں پوج دے سن کھڑے پتھر تے لکڑیاں دے بتانوں پوج دے سن آج دے ساڑے معاشرے دے اندر لوگ زندیاں پوج دے نے تے منا مٹی تھلے نپ کے اونا دے سامنے عجز و نیاز رکھ دینے اونا دے سامنے ہاتھ پھیلام دینے اونا دے سامنے چولیاں پھیلام دینے بابا جی ان سب کچھ تسی جے سب کچھ تسی عطا کرنا والے جے اللہ اللہ اونا دے تے اینا دے عقیدے دے اندر کوئی فرق نہیں او صرف لکڑتے جناب والا پتھران دے بتانوں پوج دے سن اے جناب مردیاں پوج دے نے یا زندیاں دے سامنے چک جام دے نے اللہ میری توبہ سما اللہ میری توبہ جدو اے کہن لگے کہ ابراہیم بول دے نہیں اے گفتگو نہیں کر دے تے میرے پیارے خلیل اللہ فرمان دے نے آفتا عبدون من دون اللہ ما لا ينفعكم شيئا ولا يضركم اف لكم ولما تعبدون من دون الله افلا تعقلون جدو اے بول دے نہیں پھر انہاں دی عبادت کیوں کر دے جی اللہ تو علاوہ اے نفع بھی کسے شہدہ نہیں دے سکدے نہ نقصان کر سکدے نے اُفِّل لَكُمْ وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ توفے تواڈے اوپر ماتم تواڈے عقیدے تے ماتم تواڈی عقل تے ماتم تواڈی سوچ تے کہ تسی ایسیاں چیزاں دی عبادت کر دے ہو جڑیاں اللہ تو علاوہ نے افلا تاقلون عقل کیوں نہیں جے کر دے سمجھدار کیوں نہیں جے بندے اللہ اللہ لا جواب ہو جاندے نے جدو لا جواب ہو گئے نا میرے معزز سامعین سارے دے سارے بدبخت نے جدو کوئی دلیل نہ ہے جدو کوئی ثبوت نہ ہے پھر لوگ جناب ڈنڈا چک دینے پھر اپنی زبان نو سخت کر دینے پھر جناب ڈرام دینے تمکان دینے پھر جناب مقدمیاں دیاں تمکیاں پھر جناب لتاں پنن دیاں تمکیاں پھر جانو مارم دیاں تمکیاں میرے معزز صاحبین توحید پرست بندے واسطے اے تمکیاں کچھ بھی نہیں توحید پرست بندے واسطے توحید بیان کرنے والا جیڑا ہے اے سب کچھ گلا سوچ کے پھر ہی کروں نکل ہے کہ توحید بیان کرنی ہے
لوگاں نے واہ واہ نہیں کرنی، توحید بیان کرم دے اندر لوگاں دیاں گالیاں بھی نے، توحید بیان کرم دے اندر لوگاں دے پتھر بھی نے، توحید بیان کرم دے اندر مقدمے بھی نے، توحید بیان کرم دے اندر ہاتھ کڑیاں بھی نے، توحید بیان کرم دے اندر جیلاں بھی نے، توحید بیان کرم دے اندر تختہ دار بھی ہے، اے سارے دے سارے عند نے ابراہیم تے کوئی گل نہیں، فرمایا کالو ہر کو وانصروا آلہتکم ان کنتم فاعلین۔ لاجواب ہو کے آندے نے انہوں جلا دیو، انہوں ختم کر دیو، راکھ کر دیو۔ اللہ اللہ شور برپا ہو جاندہ ہے، چار چفیرے ہو ایئی گلہ ہو رہی نے، کالو ہر کو انہوں جلا دیو، انہوں ختم کر دیو۔ اللہ اللہ فیصلہ ہو جاندہ ہے، ابراہیم نو ختم کر دیو، اور ختم کمیں کرنا جلا کے، اے فیصلہ ہو جاندہ چیخا بنائی جائے، چیخا واسطے جناب کھدائی کی تھی جاندی ہے، ایت گر جناب دوالا دیوار بنا تھی جاندی ہے، عام اعلان ہو جاندہ ہے دے اندر لکڑیاں سٹیاں جان۔ بد عقیدہ لوگ نے، مشرک لوگ نے، انہاں نے نظرہ مان لیاں نے، میرا اے کم ہو جائے تے میں ایدے اندر اینے من لکڑیاں سٹاں گا۔ اللہ اللہ لکڑیاں کٹھیاں ہو جاندیاں نے۔ اللہ تاریخ تبری والا لکھ دے کہ اے چیخا دے اندر اتنی آگے جدے اندر پیارے خلیل اللہ علیہ السلام توحید دا کام کرم دی وجہ تو، توحید بیان کرم دی وجہ تو سٹیا جانا ہے۔ فرمایا اے دے اوپر اس چیخا دے اوپر سب تو بلند ترین پرواز کرنے والا پرندہ گزر نہیں سی سکتا ہے۔ اللہ اللہ او دے واسطے منجنیق تیار کی تھی جاندی ہے کہ پیارے ابراہیم علیہ السلام اس آگ دے اندر سٹیا جائے تے کس طرح ہے۔ اللہ اللہ ایک حیزن بدبخت ہے، اے جناب والا حیزن ہے، اے نے جناب والا منجنیق بنائی ہے، تیار کیتی ہے۔ اللہ اللہ منجنیق بن جاندی ہے، پیارے ابراہیم علیہ السلام اتنی تیاری دے اندر قید کر دیتا جاندہ ہے۔ جدو جناب سب کچھ تیار ہو گیا ہے، میرے پیارے ابراہیم علیہ السلام نو لے آندہ جاندہ ہے، منجنیق دے گوفتے تے بیٹھا دیتا جاندہ ہے۔ بیسیوں نوجوان تیار نے اس منجنیق نو تیار چلان واسطے۔ اللہ اللہ ادھر نمرود بدبختہ ہاتھ اٹھ دائے، میرے پیارے ابراہیم علیہ السلام گوفتے تے بیٹھا دیتا جاندہ ہے، اور انتظار کیتا جاندہ تے کدوں آڈر ہوئے تے انہوں منجنیق نو جناب والا چلا کے پیارے خلیل اللہ علیہ السلام نو آگ دے اندر سٹ دیتا جائے۔ میرے پیارے ابراہیم بڑے تم تراک نال تشریف فرمانے، کوئی پریشانی نہیں، کوئی غم نہیں۔ اللہ اللہ آن والے فرشتے مقرب فرشتے آسمان تو آ رہے ہیں، آئے اللہ دی اجازت نال
لیکن مرضی اپنی ہے اللہ اللہ آسمان تے بھی ہلچل مچ جاندی ہے اللہ اج تیرا ابراہیم جل جائے گا ابراہیم راخ ہو جائے گا اللہ پاک زبان حال نال کہندے ہونگے میرے او فرشتے اے بندہ انسان توانو بندا بھی چنگا نہیں سی لگدا اج کچھ کرن لگا تے پھر بھی تانوں جناب ویکھیا نہیں جاندا تواڈے کولوں اللہ اللہ میرے پیارے ابراہیم علیہ السلام بیٹھے نے تے لوگ تک رہے نے ویکھ رہے نے کدی اگ ول ویندے نے کدی منجنیق ول ویندے نے لوگ بھی پریشان تے حیران نے اج بن کی جائے گا ادھر منجنیق چلنی ہے ادھر ابراہیم آگ دے اندر تے ابراہیم نے پسم ہو جانا جل جانا ختم ہو جانا ہے اللہ دشمن بھی ویکھ کے دہل گئے نے دشمن بھی ویکھ کے جناب کمب گئے نے اج بن کی جائے گا میرے ابراہیم گوفتے تے بیٹھے منجنیق دی سیٹ تے بیٹھے چہرہ آسمان وال کر لیندے نے تے آپ فرماندے نے اللہم انت الواحد فی السماء اللہم انت الواحد فی السماء وانا الواحد فی الارض لیس فی الارض احد یعبدک غیری اللہ آسمانہ تے تو کلا ہے تے زمین تے تیرا ابراہیم کلا ہے اللہ آسمان تے تو کلا ہے زمین تے میں کلا وا لیس فی الارض احد یعبدک غیری اللہ میرے تو علاوہ تیری کوئی عبادت کرنا والا نہیں اللہ اللہ ادھر جناب منجنیق چل جاندی ہے فرشتہ ہوا والا آیا بارش والا آیا آ کے اندہ ابراہیم اگر اجازت ہوئے اس آگ نو اٹھا کے سمندر دے اندر سٹ دے آئے ہوا والا آیا بارش والا آیا ابراہیم اجازت ہوئے نہیں بارش برساواں کے آگی پسم ہو جائے اللہ اللہ میرے پیارے ابراہیم فرماندے نے آج مینوں کسے فرشتے دی بھی ضرورت نہیں آج میرا تے میرے رب دا ڈائریکٹ رابطہ ہے اللہ تے میرا اللہ بھی کہہ رہا ہے مینوں رب کنے کہنا ہے جے میں بارش برسا کے اس اگ نو ختم کر دیواں میں ہوا دے نال اس اگ نو اڑا کے رکھ دیواں نا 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 میرے رب دے کمال ہی اور نے انما امرہ اذا اراد شیئا ان یکون لہ کن فیکون ادھرو جناب منجنیق چل جاندی ہے پیارے ابراہیم علیہ السلام سٹ دیتا جاندا ہے میرے پیارے ابراہیم فضا دے اندر میں تے زبان تے وے حسبی اللہ نعم الوکیل حسبی اللہ نعم الوکیل نعم المولا ونعم النصیر بے خطر کود پڑا آتش نمرود میں عشق عقل ہے محو تمام
شاہ لبے بام بھی اللہ اللہ میرے معزز سامع ہے میرے پیارے ابراہیم علیہ السلام اگ دے اندر نے تے کہن والا کہندا اگ بلی تے تین تین کوتے تے بلیا گرد چوفیرا تے کوئی نہ خوف خیال نبی نو تن نبی دا جیرا واحد واحد مولا بولے ابراہیم حقانی وحدت ذکر محبت اندر تے ہو جانا قربانی ایتوال چیخا کفار والی تے بھامبڑ بڑک مچاوے اوتوال چیخا محبت الہی تے خوب علم بالاوے تے جبریل کی اندر حکم کرو تا طبق زمین دا تے پنجا مار اٹھاوا آتش سن نمرودیاں تائیں تے وچ سمندر پاوا آج میرے رب نے اسباب تو کم نہیں لیا کہ میں ہوا تو کم لے لوا میں جناب بارش تو کم لے لوا آج میرے رب نے ڈائریکٹ اگ نو آرڈر کیتا ہے نہیں اگے تیرا کم میں راکھ کر دینا میں تیرے اندر خاصیت پیدا کیتی ہے جیڑی چیز تیرے اندر آ گئی انہوں جلا دینا راکھ کر دینا ختم کر دینا لیکن اگے آج میرا ایک مہمان آ رہا ہے اگے آج میرا ایک ایسا خلیل میرا یار میرا دوست آ رہا ہے انہوں جلانا تے درکنار فرمایا تے جسم دا ایک لوں بھی خراب نہ ہوئے فرمایا کلنا یا نار کونی بارداً و سلاماً علی ابراہیم آگے ٹھنڈی ہو جا تے اتنی ٹھنڈی بھی نہیں ہونی میرے پیارے خلیل نو سردی لگ جائے میرے پیارے خلیل نو ٹھنڈ لگ جائے فرمایا بارداً و سلام فرمایا سلامتی والی بن جانا ہے اللہ اللہ اور اللہ فرماندے نے وَأَرَادُوا بِهِ كَيْدًا فَجَعَلْنَاهُمُ الْأَخْسَرِينَ وَنَجَّيْنَاهُ وَلُوطًا إِلَى الْأَرْضِ الَّتِي بَارَكْنَا فِيهَا لِلْعَالَمِينَ اللہ فرماندے نے اسی نجات دین والے اسی انہاں دے مکر و فریب نو ختم کرن والے اللہ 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 فرماندے نے جے اے مکر کرن والے نے اے تدبیراں بنان والے نے اے توحید پرستاں نو ختم کرن والے نے تے اسی بہتر تدبیراں کرن والے آئے اس واسطے تے اہل دل پکار اٹھے آندا او جدوں
کسے کم دا ارادہ کردا اس ویلے کم نہیں دیر کردا کون فیکون دیتے راز کھولنے سارے اختیار میرے اللہ کول نے اختیار کدے کول نے بھائی کدے کول اللہ دی ذات کول اختیار نے اور کرے اگ ٹھنڈی اپنا خلیل گھل کے تے کعبے نو بچاوے ابابیل گھل کے تے ہاتھی سارے ڈگے پے کول کول نے سارے اختیار میرے اللہ کول نے اور آج اللہ نالو بندیا تو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا تے اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے اور اس دا بھی نہیں کدی بچا ہوئے گا اور جن نے شرک رائی جنہ کیتا ہوئے گا پتہ لگو جدو رب نے اے پیت کھولنے سارے اختیار میرے اللہ کول نے اس واسطے یارو میرے رب نے اپنے توحید پرست ابراہیم علیہ السلام دیا حفاظت فرمائیاں نے اور اتنیاں حفاظت فرمائیاں نے امام ضحاک رحمت اللہ علیہ بیان کر دینے کہ میرے پیارے پیغمبر علیہ السلام سیدنا ابراہیم علیہ السلام البدایہ والنہایہ والا لکھ دائے اشرف الحواشی والا لکھ دائے روح المعانی والا لکھ دائے کہ سیدنا ابراہیم علیہ السلام 40 دن اس آگ دے اندر رہے کنے دن 40 دن اس آگ دے اندر رہے آگ پسم ہو جاندی ہے ٹھنڈی پہ جاندی ہے تے نمرود نہ میرے پیارے ابراہیم علیہ السلام نو ویکھن واسطے ایک جناب منار تعمیر کرواندا ہے اتوں دی جدوں میرے پیارے ابراہیم نو دیکھ دینا اس چیخا دے اندر تے میرے پیارے ابراہیم بالکل پرسکون انداز نال تشریف فرمانے اللہ اللہ تو آواز مار دے ابراہیم زندہ ہے فرمایا ہاں میں پرسکون آئے اللہ اللہ تے اے نمرود پریشان ہو جاندہ ہے آندہ کچھ تے ہوئے گا کوئی تے زخم لگا ہوئے گا نا جو بچ گئے تے آمدہ ابراہیم چل کے باہر آ سکنے فرمایا ہاں میں باہر بھی آ سکنا وائے اللہ اللہ میرے پیارے ابراہیم علیہ السلام باہر آئے البدایہ والنہایہ والا تاریخ ابن تبری والا لکھ دائے آمدہ ابراہیم نعم الرب رحم نعم الرب رب کا یا ابراہیم تیرا رب بڑائی بہتر ہے ابراہیم تیرا الہ بڑائی بہترین ہے اللہ اللہ میرے پیارے ابراہیم علیہ السلام باہر آئے لائے نمرود دے نال گفتگو شروع ہو جاندی ہے اللہ اللہ حیات ممات مناظرہ ہو جاندہ نمرود دے نال اللہ پاک قرآن عظیم دے اندر اعلان کر رہے ہیں فرمایا علم ترى الى الذي حاج ابراہیم فی ربه ان آتاه اللہ الملک
کا اس قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت۔ میرے پیارے ابراہیم علیہ السلام دے نال جھگڑدا ہے حیات ممات معاملے دے اندر۔ میرے پیارے ابراہیم فرماندے نے مارنے والا بھی اللہ ہے تے بچان والا بھی، اور مارنے والے نالوں بچان والا اللہ ہے، اللہ ہے۔ میرے معزز سامعین، جدو میرے پیارے ابراہیم علیہ السلام نے فرمایا ہے او زندہ کرنا تے مارنا ہے میرے رب دا کم ہے، میرے پروردگار دا کم ہے۔ میرے پیارے محبوب نو بھی اللہ نے فرمایا میرے محبوبہ اعلان کر دے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ موت و حیات مالک میرا رب تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ موت و حیات دا مالک تے میرا رب میرا خالق۔ نمرود بدبخت کہن لگا اے کیڑا کم مشکل ہے، اے تے میں بھی کر لینا وا، میں بھی زندہ رکھ سکنا وا تے مار سکنا وا۔ ان جیلو ایک قیدی جڑا جنوں سزائے موت ہو چکی ہے انہوں رہا کر دیندا ہے تے ایک عام مجرم نو پکڑ کے عام بندے نو پکڑ کے مار دیندا ہے، آندا ویکھ کم ویکھنا تے میں بھی کر سکنا وا۔ اللہ میرے پیارے ابراہیم علیہ السلام نے ویکھیا اے بدبخت قابو نہیں آ رہا تے آپ فرماندے نے فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ فَبُهِتَ الَّذِي كَفَرَ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ۔ آپ فرماندے نے او بدبختہ میرا رب میرا پروردگار میرا مشکل کشا میرا حاجت روا جڑا ہے او مشرق دی طرف سورج نکالدا ہے مغرب دی طرف غروب کردا ہے، تو اپنے آپ نو رب کہنا ہے تے پھر ویکھنا تو مغرب دی طرف سورج نو طلوع کر کے تے مشرق دی طرف غروب کر دے۔ اللہ جدوں میرے پیارے ابراہیم علیہ السلام نے اے دلیل اے پتر سٹیا نا تے اے جناب اگے پیچھے ویکھن لگ پیندا ہے تے قرآن آندا فرمایا فَبُهِتَ الَّذِي كَفَرَ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ۔ اس مقام تے جناب جدو اے معاملہ بن گیا اے خبر پورے شہر تک پھیل جاندی ہے، لوگاں دا جم کٹھا لگ جاندا ہے، لوگ کٹھے ہو جاندے نے، اے بات سن کے نہ کئی لوگ مسلمان ہو جاندے نے، کئی لوگ ایمان لے اوندے نے۔ اے نمرود جناب تو اے مجلس برخاست کر دیندا ختم کر دیندا ہے، نس جاندا دوڑ جاندا ہے تے صحیح
سیدنا ابراہیم علیہ السلام ایک پاسے ہو کے نا اللہ کے سامنے التجا کر دینے، اللہ اے تیرا مارنا تے زندہ کرنا ایک کیسا نظام ہے؟ اللہ اللہ میرے پیارے پروردگار فرماندے نے ابراہیم تیرا میرے تے ایمان یقین نہیں کہ مارنا تے زندہ کرنا میرے اختیار دے اندر ہے۔ فرمایا ہاں اللہ میرا ایمان تے یقین ہے، لیکن میں چاہنا وا میں ذرا دیکھ لواں تے میرا ایمان عین الیقین ہو جائے۔ اللہ فرماندے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رب ارنی کیف تحیی الموتى قال ولم تؤمن قال بلى ولكن ليطمئن قلبي قال فخذ أربعة من الطير فصرهن إليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعوهن يأتينك سعيا واعلم أن الله عزيز حكيم۔ اللہ فرماندے نے اے میرے ابراہیم المختصر بات وے، اے میرے ابراہیم اس طرح کرنا چار پرندے لے لے۔ مفسرین لکھ دینے انہاں پرندیاں دے اندر ایک مرغ ہے، ایک مور ہے، ایک مرغابی تے ایک کبوتر ہے۔ فرمایا ہے چار پرندے میرے ابراہیم علیہ السلام نے اللہ دے حکم نال لے لے۔ فرمایا میرے ابراہیم انہوں ذبح کر دے۔ اللہ ذبح ہو گئے نے۔ فرمایا انہاں دا گوشت بنا دے۔ اللہ گوشت بھی بن گیا ہے۔ فرمایا انہاں دا قیمہ کر دے۔ فرمایا قیمہ بھی ہو گیا ہے، انہوں مکس کر دے۔ اللہ مکس بھی کر دیتا ہے۔ فرمایا ہون انہوں مختلف جگہ تے پھیلا دے، سٹ دے۔ اللہ میرے پیارے ابراہیم علیہ السلام اس گوشت نو مختلف پہاڑاں تے مختلف جگہ تے سٹ دیتا۔ فرمایا ہون میرے ابراہیم اس طرح کرنا میرے حکم نال ایک ایک پرندے دا نام لیندا جا تے انہاں نو بلاندا جائے۔ اللہ میرے پیارے ابراہیم علیہ السلام نے ایک ایک پرندے نو بلایا، وہ اپنی آواز بولدا بولدا اڑ جاندا ہے۔ اللہ اللہ فرمایا اللہ ہن میرا ایمان عین الیقین ہو گیا ہے، یعنی مشاہدہ کر لیا ہے، میں اپنی آنکھاں نال تک لے آئے۔ اللہ اللہ او یارو مارتے ہر بندے نہیں جانا موت و حیات دا مالک کون ہے؟ کون ہے؟ اللہ دی ذات مرنا تے اپنا عقیدہ درست کر لیا ہے۔ میرے پیارے ابراہیم علیہ السلام نے دسیا ہے اپنی زندگی کامیاب کرنا چاہنا ہے، اپنا عقیدہ توحید درست کر لیا ہے، کیونکہ عقیدہ ہی بنیاد ہے۔ سیدنا ابراہیم علیہ السلام دی زندگی دا ہر پہلو توحید ہے، آپ دا ہر قدم توحید ہے، آپ دی ہر بات توحید ہے، قدم قدم تے آپ نے توحید دا پیغام دیتا ہے تاکہ بندہ دنیا تو جائے تے فرمایا کامیابی والی زندگی لے کے جائے۔ اللہ اللہ اس واسطے یارو پیارے ابراہیم علیہ السلام نے ازمائشاں قبول کر لیا نے، اگ دے اندر جانا قبول کر لیا ہے، ہجرتاں قبول کر لیا نے، لیکن اللہ دی توحید دا دامن چھڑیا۔ دامن چھڑیا۔ مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ بگڑیاں بنان والا کون ہے؟ بگڑیاں سنوارنے والا کون ہے؟ موت و حیات کا مالک کون ہے؟ بارشاں برسان والا کون ہے؟ ہم
اندھیریاں لے آن والا کون ہے؟ اللہ۔ اللہ دعا کرو اللہ ساڈا عقیدہ درست فرما۔ عقیدہ ہی بات جے جس بندے دا عقیدہ درست نہیں جے، اللہ دی قسم او حج تے حج کردا رہے، عمرے تے عمرے کردا رہے، ساری رات ایک لت تے کھڑا ہو کے ہو دیاں جلیاں پاندا رہے، تسبیحاں پھیردا رہے، وظیفے کردا رہے، نمازاں پڑھدا رہے، نفل و نوافل پڑھدا رہے، اگر عقیدہ توحید درست نہیں، انہیں اللہ دے وصف، اللہ دیاں خصلتاں غیرہ دے اندر پا دیتیاں، او دی ساری عبادت غارت ہو جائے گی، ختم ہو جائے گی۔ اللہ کو دعائے اللہ مینوں اور تینوں اپنا عقیدہ توحید درست کرم دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب